اینے لوگ رب نے سامنے بٹھا دیتے کہ میں نکمے نو، میں فقیر نو، میں گناہگار نو منبر تے کھڑا کر دیتا ہے۔ ویران زندگی تھی، میں خاک چھانتا تھا، میرے اللہ قرآن سے پہلے مجھے کون جانتا تھا؟ کنوں پتا سی؟ عبدالغفار یزدانی کو۔ قرآن میں تے عزت دیتی ہے، قرآن پڑھیا کر، قرآن سنیا کر، قرآن عظمت دا باعث بندا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، بے شک اساں نے ہی نازل کیتا اس قرآن نو، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اور بے شک اسی ہی اے دی حفاظت کرنے والے آ۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا، اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 14واں سپارہ، سورت دا نام سورہ ہجر۔ اس مقام عظیم الشان نو میرے اور تہاڈے خالق و مالک نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ وچ نازل فرمایا۔ حضرات و حاضرین، اللہ خالق و مالک نے انسان نو پیدا فرمایا اور انہوں مکمل کرنے واسطے دو چیزاں دا استعمال فرمایا۔ ایک اے وجود جسم 5-6 فٹا جو بھی ہے، اور ایدے اندر دوسری چیز روح۔ جسم اور روح دا مجموعہ انسان نو بنایا، اور انسان دا جسم بنایا تے مٹی تو بنایا۔ حضرت آدم علیہ السلام دی تخلیق دے وقت زمین دی مٹی لئی گئی اور اس مٹی تو انسان نو بنایا، اور انسان دا جسم مٹی تو بنیا تے ایدی روح اللہ نے آسمانہ تو نازل فرمائی۔ پھر اسی طرح جویں جسم مٹی چو بنیا تو جسم دی خوراک بھی مٹی چو بنائی، اور
روح آسمان تو آئی ہے تے ایدی خوراک ایدی غذا بھی اللہ نے آسمانہ تو نازل فرمائی، اور وہ روح دی غذا کی ہے او انسان دے، مومن دے، مسلمان دے روح دی غذا اللہ نے اپنے قرآن نو بنایا۔ قرآن مجید ایسی بابرکت اور مقدس کتاب ہے کہ دنیا تے اللہ نے جتنیاں بھی کتاباں نازل فرمائیاں، 100 اللہ نے تقریباً جنیاں بھی کتاباں 4 آسمانی کتاباں نے، انہاں وچوں سب تو افضل اور اعلیٰ اور اسی طرح انبیاء نو اللہ نے صحیفے عطا فرمائے، انہاں صحیفیاں وچوں اور 3 آسمانی کتاباں وچوں سب تو افضل اور اعلیٰ اللہ نے بنایا تے قرآن مجید نو بنایا۔ جس جس چیز دی نسبت اللہ دی طرف ہو جائے وہ چیز بڑی بابرکت اور بڑی عظمت والی بن جاندی ہے۔ ذرا غور کرنا، ویسے تو تمام مسجداں اللہ دا گھر ہے، لیکن بیت اللہ دی طرف نسبت ہے، اس واسطے او دی عظمت بھی زیادہ ہے۔ ساری انسان اللہ دے بندے نے، لیکن رسول اللہ رب دی طرف نسبت، رسول دی عزت عظمت عام انساناں نالوں سب تو زیادہ۔ اصحاب رسول اللہ نبی پاک دے یار، انہاں دی عزت عظمت سارے لوگاں نالوں زیادہ۔ اسی طرح کتاب اللہ دی کتاب، باقی تورات زبور انجیل بھی رب نے نازل فرمائی، لیکن اے دے بارے میں کہ کتاب اللہ دی کتاب اس واسطے دی عزت عظمت بھی زیادہ۔ اللہ نے دنیا اندر کسے نہ کسے چیز نو، کسے کسے چیز تے فضیلت عطا فرمائی ہے۔ ساری مساجد وچوں اللہ نے کعبۃ اللہ نو افضل اور اعلیٰ بنایا، دنیا دی ہر جگہ نالوں سب تو اعلیٰ اللہ نے مسجد نو بنایا۔ پانیاں وچوں سب تو اعلیٰ اللہ نے زمزم نو بنایا۔ مہینے سال دے 12 مہینیاں وچوں سب تو افضل رمضان نو بنایا، اور راتاں وچوں سب تو اعلیٰ لیلۃ القدر نو بنایا۔ اسی طرح اللہ نے ساریاں کتاباں وچوں افضل اور اعلیٰ بنایا تے اپنے قرآن نو بنایا۔ ذرا غور کر لو، اج اسی دیکھ رہے ہاں کہ آئے روز کوئی نہ کوئی کافر، کوئی یہودی، کوئی عیسائی اٹھ کے اس مقدس بابرکت کتاب دی توہین کر رہے ہیں۔ آئے دن توہین دے واقعات بڑھتے جا رہے ہیں۔ گزشتہ دنوں دے اندر سویڈن دے اندر ایک بدگماش اور لعنتی انسان نے قرآن پاک دی سرے عام توہین کی تھی، اور ایک 2 دن پہلے نیدرلینڈ دے اندر بھی ایک بدبخت نے قرآن پاک دی توہین کی تھی۔ اے کافر عیسائی یہودی قرآن دی توہین تے اترے نے، تے میں اس مناسبت نال چاہنا کہ انہاں بے حیاواں اور انہاں کمینیاں نو ہی پتہ لگے کہ جے اسی توہین کرنے آں تے قرآن دے نال پیار کرن والے بھی موجود نے۔ اسی مناسبت نال انشاءاللہ قرآن دی عظمت، قرآن دی تاثیر اور دی حفاظت دے حوالے دے نال
چند گزارشات میں کرنا چاہنا، ذرا غور کرے جے انسان دا جسم مٹی تو بنایا اور دی غذا بھی مٹی تو بنائی، دلیل کی ہے؟ دلیل قرآن دے رہی ہے، توجہ کرے جے ذرا غور کر لیا جے 18واں سپارہ آوازوں دیے اللہ فرما دے میں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو دنیا والیو انسان نو رب نے کدے تو بنایا؟ مٹی تو۔ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔ ذرا غور کر لیا جے انسان نو اللہ دے نے میں مٹی تو بنایا، اللہ جسم مٹی تو بنایا، اے دی غذا کتوں آئی؟ فرمایا یا ایوہ الناس عبدو، میں چاہنا قرآن دا مضمون ہے تے قرآن ہی زیادہ سناوا، یا ایوہ الناس عبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم۔ اللہ فرما دینے میں زمین نو تواڈے واسطے بچھونا بنایا، آسمان نو چھت بنایا، آسمان تو پانی برسا کے جسم دی غذا، جسم توجہ ذرا توجہ، جسم دی غذا میں زمین چوں پیدا کیتی، پھل میوے اگا دیتے۔ اللہ نے جسم بھی انسان دا زمین چوں بنایا مٹی تو، اور دی غذا بھی مٹی تو، تے روح آسمان تو آئی ہے، دی غذا بھی اتھوں آئی۔ کتھے لکھے ہے؟ اللہ فرما دیں تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ سارے کہہ دیو پیار نال اللہ دے نے روح بھی آسمان تو تے غذا بھی ہے دی آسمان تو، تے مومن بندے دے روح دی غذا قرآن کیے، سارے بولو ذرا کیے قرآن۔ کئی آندے نے لو جی موسیقی روح دی غذا ہے، سنیا ہے گا تسی بھی، او گندے ناپاک نجس پلید روح دی غذا موسیقی تے ہو سکتی ہے، پاکیزہ روح دی غذا موسیقی ہو سکتی؟ اے دی غذا کی ہے قرآن۔ ذرا غور کریا جے قرآن کیڑا ہے؟ اب ویکھو ذرا، اب بندہ کوئی کسے دی کول مہمان جاندا ہے تے اونوں جا کے نام سب تو پہلے اپنا تعارف کرواندا ہے، اپنی پہچان کرواندا ہے، میں کون ہاں، مینوں بھیجیا کنے وے، مینوں لے میں آیا کون ہاں تے میں کرن کی آیا، میرا نام کی ہے۔ اللہ اب قرآن تسی نازل فرمایا تے ہن دا تعارف کرنا تے کیویں کریے؟
قرآن دے تے 30 پارے بنا دیتے نے، حرف ہی حرف نے، الفاظ ہی الفاظ نے، کیویں دا تعارف کریے؟ فرمایا قرآن دا تعارف قرآن دی زبانی کرو، قرآن وچوں تانوں پتہ لگے گا کہ قرآن کی ہے، اے دا تعارف کی ہے۔ ادھر میرے وال دھیان کرے جے، اللہ قرآن نو آیا کیڑی جگہ تے وے، نازل کس جگہ تے کیتا؟ اللہ فرماندے نے والتین، سارے کہہ دیو والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، او جگہ وہذا البلد الامین، مکے اندر مدینے اندر قرآن نازل فرمایا۔ اللہ قرآن نازل مکے مدینے چ ہویا تے اللہ لوگ پوچھ دیں کہ قرآن اس تو پہلے اے دا نام کی ہے، اے دا نام کی ہے؟ فرمایا بل ہوا قرآن مجید، اے دا نام قرآن ہے، کی ہے؟ قرآن۔ اللہ جدو نازل نہیں سی ہویا ادو کتھے سی؟ فرمایا فی لوح محفوظ، اے لوح محفوظ تے سی۔ پھر لیلۃ القدر نو، قدر والی رات نو اللہ نے انو پہلے آسمان تے نازل کیتا، پھر جویں جویں ضرورت پیندی گئی نبی پاک دے نازل ہوندا رہیا۔ اللہ جی اے بھی پتہ لگ گیا، ہن اے دس دیو کہ نازل کیڑے مہینے چ کیتا؟ اللہ فرما دینا شہر رمضان الذی انزل فیہ القرآن، میں تانوں تکا نہیں کرنا، جنوں قرآن نال پیار ہے نا تے جدا سینہ ٹھنڈا ہووے، قرآن جنوں محبت جدے دل چ پیدا ہووے او اپنی محبت نال اپنے آپ ہی کہنا جے، قرآن نال محبت دا ثبوت دینا جے۔ اوے انہاں گماشتیاں نو پتہ لگے کہ قرآن والے موجود نے، اور انشاءاللہ تعالی جب تک مسلمان اہل حدیث اہل سنت دا ایک ایک فرزند زندہ رہے گا، اسی قرآن دی عزت عظمت دا اعلان کردے رہاں گے انشاءاللہ۔ اللہ جی قرآن نازل ہویا رمضان دے مہینے چھے، آیا کس رات دی اندر؟ فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر، لیلۃ القدر وچ قرآن نازل کیتا۔ اللہ جی قرآن نو اتاریا کنے وے، اللہ نازل کنے کیتا؟ اللہ فرما دینے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ، قرآن نو رب نے نازل کیتا۔ اللہ جی اے قرآن اللہ تسی نازل فرمایا تے لے کے کون آیا؟ فرمایا نزل بہ الروح الامین، اینو لے کے جبریل امین آیا۔ اللہ آیا کدے تے؟ فرمایا علی قلبک لتکون من المنذرین، اپنے محبوب محمد صلی اللہ علیہ وسلم دی سینے تے قرآن نو نازل کیتا۔ اللہ جی اے قرآن دی زبان کیڑی ہے؟ عربی ہے، فارسی ہے، اردو، انگلش؟ فرمایا کیڑی زبان کیڑی ہے؟ فرمایا بلسان عربی مبین، اینو میں عربی زبان چے نازل فرمایا۔ ان قرآن دا تعارف ہو گیا، قرآن دی پہچان ہو گئی کہ ہونے دے بارے ہی رب نے آکھیا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ،
اسی قرآن نو نازل کیتا ہے ایدی حفاظت بھی اسا کرنی ہے۔ ذرا غور کریا جے پروانیو، رب دا واسطہ ذرا دھیان کریا جے۔ رب نے تورات نازل فرمائی، انجیل نازل فرمائی، زبور نازل فرمائی، پر انہاں دی حفاظت دا ذمہ نہیں لیا تے پھر وہ کتاباں مٹ گئیاں، او دی اندر تبدیلی ہو گئی، ہر دور دے اندر او کتاباں بدل دیا رہیاں، پر اس قرآن دی حفاظت دا ذمہ رب نے لیا۔ تے غور کرو نا ذرا، اے میرے پیغمبر دا سب تو بڑا معجزہ قرآن ہے۔ آمینہ دے لالو اللہ نے بڑے معجزے دیتے، سب تو بڑا معجزہ قرآن عطا فرمایا۔ ذرا غور کرو نا پروانیو، اللہ نے جس نبی نو جیڑا معجزہ دیتا، جدوں او نبی دنیا تو فوت ہویا معجزہ بھی ختم ہو گیا۔ مثال دے طور تے حضرت موسیٰ علیہ السلام دا معجزہ سی، انج آسا پکڑ دے زمین تے سٹ دے تے سپ بن جاندا، تے نبی موسیٰ دے بعد ان جیڑا بھی سوٹا زمین تے سٹے سپ بننا، کیوں؟ کیونکہ انہاں نال خاص سی۔ نبی موسیٰ نال معجزہ نبی موسیٰ نو دیتا، تے نبی موسیٰ جدو دنیا تو گیا معجزہ بھی ختم ہو گیا۔ عیسیٰ نبی نو معجزہ دیتا، قبر تے کھلو کے آندے قم بِإِذْنِ اللہ، اٹھ رب دے حکم دے نال، تے مردہ زندہ ہو جاندا۔ تے آج کوئی کہندا رہے زندہ ہونا، بولو عقیدہ نہیں جے تہاڈا زندہ ہونا نہیں، کیوں؟ نبی عیسیٰ دا معجزہ سی، نبی گیا معجزہ بھی گیا۔ ایویں رب نے ہور نبیاں نو معجزے دیتے، جڑا نبی فوت ہوندا گیا۔ آبار دے ساتھی اندر آ جاؤ، رب دی رضا واسطے دھوپ چھڑ دیو، آ جاؤ ذرا اندر آ جاؤ۔ رب نے جڑ نبیاں نو معجزے دیتے، نبی فوت ہو گیا معجزہ بھی ختم ہو گیا، تے رب نے اپنے محبوب نو اے معجزہ قرآن دیتا، قرآن دا معجزہ عطا کیتا۔ میرے نبی دنیا تو رخصت کر گئے، 14,500 سال گزر گئے، میرے نبی دا معجزہ قرآن اج بھی معجزہ ہے اور قیامت تک یہ معجزہ رہے گا۔ آ قرآن دی شان ہے، قرآن اسی طرح ہی ایدے اندر تبدیلی نہیں، ایدے اندر رد و بدل نہیں، کیوں؟ حفاظت دا ذمہ جو رب نے لیا، حفاظت دا ذمہ جو اللہ نے لیا۔ اللہ فرما دینے اے میرے یا سونیا، قرآن ہوندا نا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اما جی عائشہ فرما دیا نے رضی اللہ تعالی عنہا فرما دیا نے، نبی پاک دے جدو وحی نازل ہوندی، آپ دے جسم تے پسینہ آ جاندا تے بڑی مشقت ہوندی، تے میرے نبی جبریل جو پڑھدا نا آقا نال ہی پڑھ دے جاندے، نال ہی تلاوت کر دے جاندے، تے رب نے پھر کیا دیتا؟ اللہ فرما دے لا تحرک بہ لسانک لتعجل بہ ان علینا جمعہ وقرآنہ۔ سونیا اپنے لباں نو حرکت نہ دے، نال نہ پڑھ، اللہ میں تاں پڑھنا وہاں کوئی گل نہ رہ جائے، کوئی جملہ نہ رہ جائے۔ فرمایا سونیا جے قرآن نو نازل اساں کیتا تے دی حفاظت بھی ساڈے ذمے، تو اپنی زبان نو حرکت نہ دے، اسی آپ ہی تیرے سینے چے قرآن جمع کر دیاں گے، اسی آپ ہی جمع کران گے۔ حفاظت دا ذمہ رب دا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہویا، نبی قرآن پڑھ دے جاندے، سناندے جاندے، تے کفار مکہ نہ بہ کے آندے نے لو جی نویں کوئی گل پڑھدا ہے نعوذ باللہ، گھر بہ کے کمرے چ بہ کے اجرے چ بہ کے آپ ہی ادھر میرے وا دیکھو ذرا، میرے وا دھیان کرو ذرا، سجے کھبے آن جان والے نہ ویکھیا کرو، غور کریا کرو۔ آقا آندے نے آپ ہی اندر بہ کے بنا لیندا تے باہر آ کے سنا دیندا، تے میرے آقا علیہ السلام تک خبر پہنچی ہے، اللہ نے اپنے نبی تے قرآن نازل فرمایا۔ اللہ آندے نے سونیا انہاں نو کہہ دیو، اوے مشرکین مکہ، جے تسی
آندے ہو آپے بنا لیندا تے تسی بھی بڑے عربی دان جے تسی بھی بڑے ذہین و فطین جے تے انج کرو نا کل ان جتمعت الانس والجن الا ان یاتوا بمثل ھذا القرآن لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا۔ سارے آکھو سبحان اللہ۔ اللہ دے نے سونیا انہاں نوں کہہ دیو او جے میں آپ ہی بنایا تے جاؤ تسی بھی بنا کے لے آؤ۔ قرآن ورگا قرآن بنا دیو۔ مشرکین نو اللہ نے چیلنج کیتا، اللہ جی چیلنج تے کر دیتا ہے پر چیلنج بڑا ہی وڈا ہے، 30 سپارے 114 سورتاں، کون اینی ہمت کرے؟ اللہ کوئی نرمی کر دیو تخفیف کر دیو، ہو سکتا کوئی ہمت کر ہی جائے، فرمایا میں نرمی کر دینا چیلنج اندر تخفیف کر دینا۔ اللہ فرما دینے نرمی ہو لگی جے ام یقولون افتراہ کل فاتوا بعشر سور مفتریات من استطعتم من دون اللہ ان کنتم صادقین۔ قرآن سن کے سینے ٹھنڈ پیندی ہے نا تے پھر ہی آکھنا جے اللہ دے نے سونیا جے پورا قرآن نہیں بنا سکدے تے انہاں کہو چل 10 سورتاں ورگیاں 10 سورتاں ہی بنا دیو، 10 سورتاں بنا دیو۔ اللہ چیلنج اجے بھی بڑا وڈا ہے، ہو سکتا کوئی ہمت کرے پر کیڑی کیڑی صورت کا مقابلہ کرے، کوئی ہور نرمی کر دیو لاہور نرمی ہو لگی جے۔ پہلا سپارہ وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ ان کنتم صادقین۔ اور جاؤ جے 10 نہیں بنا سکتے تے ایک صورت ورگی کوئی ایک ہی بنا کے لے آؤ، ایک صورت ہی بنا دیو۔ تے مکے دے مشرک نا انہاں دا ایک بندہ سی، او طبیب بھی سی شاعر بھی سی تے شاعری بڑی کردا سی۔ انہوں کہہ لگے بھائی اینے پیسے دینے آ اینا مال دینے آ، چیلنج رب والو آیا کہ ایک صورت ورگی کوئی صورت بنا دے، پیسے لے جا تے سانو کوئی صورت بنا کے لیا دے۔ انہیں ٹائم لیا فلاں دن میں بنا کے لیا آواں او دن آیا، اس جگہ تے کٹھے ہو گیا، اے بندہ بھی آیا، مشرکین مکہ بھی آئے، آندے میں تینوں انہیں پیسے دیتے ہیں اینا مال دیتا ہے تے قرآن دے مقابلے اندر کوئی ایک صورت بنا کے لیا تے بنا کے لے آیا تے سنا سانو تے وہ آندہ مکے والے ہو، غور کریا جے پروانے ہو، آندہ مکے والے ہو پیسے اپنے لے جاؤ، نہیں سمجھے، پیسے اپنے بولو تے صحیح لے جاؤ، مال لے جاؤ، کیوں؟ آندہ میرے کولوں بھی سن لو ما ھذا قول البشر، اور میں کیویں بناواں اے تے کسے بندے دا کلام ہی نہیں، سب تھی افضل اعلیٰ نعمت، سب تھی افضل اعلیٰ نعمت کارن اہل ایمان ایک قرآن محمد دجا صلی اللہ علیہ وسلم، ایک قرآن محمد دجا سرور دعا جہاں تے
تے جس نو دوویں اے ہاتھ آیا ہے قرآن دے حدیث جس نو دوویں اے ہاتھ آیا اونے پایا سب بلایا اینا دعاں دا دامن پھڑیا رحمت چڑیاں لایا قرآن کلام رب دیے اے دی حفاظت دا ذمہ بھی رب نے لیا ہر دور دی اندر کافر یہودی عیسائی کوشاں کر دے رہے قرآن دی توہین کر کے تنقیص کر کے کتے قرآن نو نعوذ باللہ سریام جلایا گیا کتے پیرا تھلے رو دیا گیا او مسلمانہ تیری مقدس کتاب نو کتے گٹرا چے بہایا گیا آئے اللہ میری توبہ کتے جناب کتیاں نو اے دے ٹرایا گیا پر ہر دور دی اندر کافر یہودی عیسائی کوشش کر چکے ہیں پر جن نے بھی قرآن دی توہین کرن دی کوشش کیتی ہے رب نے ناکام کر دیتا ہے نامراد کر دیتا ہے دنیا تے عبرت دا نشان بنا دیتا ہے آخرت وچ تے ذلت ہے ہی ہے وے او سویڈن دے حرامیوں تے نیدرلینڈ دے بدبختوں تساں کی سمجھے قرآن دی توہین کر کے مسلمانہ دے ایمان مجروح ہو جان گے نہیں جنی تسی توہین کرو گے اے مسلمان قرآن اور محبت زیادہ کریں گے اونا پیار زیادہ کریں گے اور ایک وقت آئے گا تسی مٹ جاؤ گے تسی مر جاؤ گے قرآن کل بھی زندہ سی قرآن آج بھی زندہ ہے تے قرآن قیامت تک زندہ رہے گا کہو انشاءاللہ قرآن زندہ رہنا کہ نہیں بولو اور جنہوں شک ہے بے شک نہ بولے ایتھے قرآن دی حرمت دا مسئلہ ہے قرآن دی عزت دا مسئلہ ہے میری تیری ذات دا مسئلہ نہیں چھڑ دیا سستیاں بول کے دسو قرآن قیامت دیا دیوارہ تک زندہ رہنا تے اسی محبت دے نال کر دیا ہی رہنا اور اینا آج دیا کوشاں کی دیا نے نہیں دلی دا چونک ہے تے ایک عیسائی پادری اپنی انجیل دی کتاب لے کے آیا تے انہوں نا مثالہ چاڑیا کہ جدے نال انہوں آگ نہ لگے تے چونک سے آگ نہ اعلان کرتا او مسلمانوں میں اپنی کتاب لے آیا انج کرو اپنی کتاب تسی لے آؤ اگ چے سٹ دیں آ جڑی سچی ہوئے گی بچ جائے گی جھوٹی کتاب سڑ جائے گی مسلمان بڑے پریشان ہوئے کی کریے کسے دسیا شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ انہوں دی قبر دے کروڑا رحمتہ نازل فرمائے شاہ صاحب نو کسے دسیا جناب عیسائی پادری اے دعویٰ پیا کردہ کہ قرآن آگ چے سٹ دیو انجیل سٹ دینا وا جڑی سچی ہوئے گی بچ جائے گی تے شاہ صاحب نے قرآن پڑھیا ادھر میرے بات دھیان کر پروانیا قرآن پڑھیا تے اپنے سینے نہ لایا تے سینے نہ لا کے دلی دے چونک اندر آ جاندے نے او عیسائیہ کی آنا کتاب سٹ دیو میں انجیل سٹ دینا وا تسی قرآن سٹ دیو سچی بچ جائے گی جھوٹی جل جائے گی تے شاہ صاحب آندے نے او تو انجیل تے سٹ سکنا میں قرآن نہیں سٹ سکدا میں مر سکنا وا پر قرآن دی توہین نہیں کر سکدا چل آ جا نہیں شوقی تے آ جا میدان چے گھوڑے دا میدان آ جا ایتھے ہی پیڑ پا لینے ایتھے ہی فیصلہ ہو جاندا تو قرآن پکا تو انجیل پکڑ لے میں قرآن پکڑ لینا تو اپنی کتاب سینے نہ لا لے میں اپنی کتاب سینے نہ لا لینا تے دوویں اگ چے چھال مار دینے جڑا جھوٹا ہوئے گا کتاب سمیت سڑ جائے گا تے سچا بچ جائے گا سچا بچ جائے گا تے عیسائی نٹھ گیا دوڑ گیا تے جاندیاں آندا او جے مینوں پتہ ہوندا شاہ عبدالعزیز ورگے مسلمان زندہ نے تے میں انجیل دے نال اپنے جسم نو بھی مثالا لا کے آوندا
پر قرآن نو جن بھی مٹان دی کوشش کیتی ہے مٹیا نہیں. اوے ایک دن ملاقات کراوا نا ذرا غور کری پروانے غور کری ذرا دلی دا اے انگریز جدو انگریزاں دی حکومت سی نا تے انگریز اے یہودی نو ملیا کیا لگا انج دس مسلماناں تے میں قبضہ کیویں کر سکنا. ادو مسلمان تھوڑے سن پر غالب سن. اج زیادہ نے پر مغلوب نے تے لتر کھا رہے نے. مغلوب نے تے انہاں دی مقدس کتاب نو جلایا جا رہا ہے. میں تہاڈی وسادت دے نال حکام بالا اگے حکومت اگے مطالبہ کراں گا کہ عالمی سطح تے اس بات نو اٹھایا جائے کہ قرآن دی توہین دی اسی اجازت دے سکدے. سارے بولو دے سکدے. انہاں دے عالمی سطح تے اپنیاں لڑائیاں لڑن جاندے ہو قرآن دی لڑائی بھی لڑو قرآن دی جنگ بھی لڑو. عالمی سطح تے اس بات نو اٹھایا جائے کہ قرآن مسلمانہ دی مقدس کتاب ہے. اور یہودیوں اور عیسائیوں ہندوؤں تہاڈی مقدس کتاب نو کوئی بندہ جلائے کوئی گٹر چے سٹے کوئی پھاڑ کے بے حرمتی کرے تسی برداشت نہیں کر دے تے اسی قرآن دی توہین برداشت کر سکدے. سارے نہیں بولے قرآن دی توہین گوارا نہیں کر سکتے. اس واسطے عالمی سطح تے اس بات نو اٹھایا جائے کہ کسے گماشتے نو قرآن دی توہین دی جرت نہیں ہونی چاہیے اور جڑا قرآن دی توہین کرے انہوں سرے عام چوک چرستی اندر سوری تے لٹکایا جائے. قرآن دی توہین اج دی کوئی ہے انہاں دے وڈے بڑے شوق پورے کر چکے نے پر ہر کوئی ذلیل ہی ہویا نامراد ہی ہویا ناکام ہی ہویا. غور کریا جے انگریز یہودی نو کہن لگا انج دس کوئی ایسی گل دس کہ جیدے نال میں مسلمانہ تے غالب آ جاواں. یہودی دسدا پیا اے پیو سی نا ساریاں دا یہودی اج بڑا لینج بنیا پھردا اسرائیل تے دوسرے تیسرے بغیرت آندا انج کر جنی دیر تک انہاں کول قرآن موجود ہے تو انہاں تے غالب آ سکدا نہ بولیا جے تھوڑا جا ہولی دسو اونی دیر تک غالب آ سکدا نہیں. اچھا انج کر قرآن ختم کر دے کیا لگا لے ایڈی کیڑی گل ہے میں قرآن مکا دینا. انہیں اعلان کر دیتا ہر پنڈ وچوں ہر بستی چوں ہر مسجد مدرسے ادارے وچوں قرآن دے نسخے کٹھے کرو تے کٹھے کر کے دلی دے چونک چے رکھ کے تیرے قرآن نو جلایا گیا قرآن نو اگ لگا کے ساڑ دیتا گیا. تے اس انگریز کیا لگا میں سارے ہی قرآن جلا دیتے ہیں ان میں انہاں تے غالب گا ان مینوں انہاں تے غالبان تو کوئی نہیں روک سکدا. کچھ وقت گزریا انگریز دا ایک وزیر ہے تے چلدا پھردا تے دلی دی چونک چو گزردا پیا ایک مسجد دے سامنے تے چھوٹا جیا بچہ تے اکھاں تو نبی نا تے قرآن پیا پڑھدا. چھوٹا جیا بچہ اکھاں تو نبی نا تے قرآن پیا پڑھدا قرآن پیا پڑھدا. میرے وال ویکھ میں کی کہہ رہا قرآن پیا پڑھدا ادھر جاندا تے پڑھدا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین ادھر جاندا تے پڑھدا نون والقلم وما یسطرون. کدی سجے جاندا اگے جاندا تے پڑھدا انا آتینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. اے انگریز دا وزیر سندا رہیا تے سن کے واپس گیا آندا اے اوے انگریزا اوے وڈیا سردارا اسی کدی انہاں تے غالب نہیں آ سکدے. وہ آندا کیوں نہیں آ سکدے آندا قرآن تے مٹا دیویں گا پر قرآن تے مسلمانہ دے سینیاں وچ بھی محفوظ ہے قرآن تے سینیاں چے محفوظ ہے. اوے ورکے جلا دیویں گا نسخے جلا دیویں گا تے سینیاں چو قرآن کون کڈے گا
قاری خادم صاحب نے ماشاءاللہ، اور تواڈے جو حافظ بیٹھے ہو، کوئی قاری بیٹھے ہو، بندہ مر جاندا ہے قرآن سینے چوں نکلدا، اور یہ قیامت نو کم ہونا جے۔ انہیں یہودی عیسائی نے اپنا کم کر کے بکھایا نا، توہین کر کے، تے میرا تہاڈا حق ہے قرآن نال پہلے تو زیادہ محبت کریے۔ محبت کی ہے؟ ادھر میرے وال دھیان کرو، اسی اپنے گرے بان چ نظر پا کے ویکھیے کنے دن ہو گئے یار، کوئی بندہ اٹھ کے انہوں نے بٹھا دیو، ذرا بچو پیچھے ہو کے بیٹھ جاؤ، اسی غور کریے کنے دن ہو گئے نے اسی قرآن کھولیا۔ کیا اج اسی سورہ کہف پڑھی ہے؟ کیا رات سون لگیا اسی دعاواں سورتاں پڑھ لیا؟ جے پڑھ دیو تے مبارک ہوئے، تے جے نہیں پڑھ دے میرے بھائی پڑھو۔ قرآن پڑھے گا، آقا فرما دیں گے جڑا قرآن پڑھ دے قیامت دا دن ہوئے گا قرآن دی سفارش کرے گا۔ اے سفارش جے تے خیرکم من تعلم القرآن وعلمہ، سب تو بہتر ہوئے جڑا ایم اے کر لے، بی اے کر لے، ڈگری حاصل کرے، نہیں اے دنیا دیاں ڈگریاں نے، اور میرے بھائی جنہ مرضی پڑھ لے پر عالم ادوں ہی بنے گا جدوں قرآن پڑھے گا۔ سب تو بہتر بندہ ہوئے جڑا قرآن آپ بھی پڑھ دے تے اگے بھی پڑھاندا ہے۔ رب نے تھی پتر دیتا ہے، جنہوں اب رب نے 2 بچے دیتے نے نا، اج تہیا کر لو کہ اس ظالم نے قرآن دی توہین کیتی ہے تے میں اپنے کم از کم ایک بچے نو ضرور حافظ بناواں گا۔ کہو انشاءاللہ، سارے کہو انشاءاللہ۔ اب مدارس اندر داخل کرواؤ بچیاں نو، تواڈے کول بھی مدرسہ ہے، جامعہ ابی ہریرہ رینالہ خرد دے اندر ہے، اور قابل اساتذہ موجود میں حفظ کرواؤ، تجوید پڑھاؤ، قاری بناؤ، اور درس نظامی کرواؤ، کتاب و سنت دی تعلیم دیو، اور ثابت کرو کہ قرآن دی توہین کرن والے دی تے ہے نے تے قرآن نال محبت کرن والے بھی موجود نے۔ اللہ سانو توفیق عطا فرمائے۔ میں دس رہا قرآن نو کوئی مٹا سکدا؟ مینوں یاد آئے امام احمد بن حنبل، سب کہو رحمت اللہ، سارے آکھو ذرا رحمت اللہ۔ اللہ امام صاحب دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے۔ ایک بادشاہ کہنے لگا کہ قرآن رب دا کلام نہیں بلکہ مخلوق ہے، کہو استغفر اللہ۔ اے کلام نہیں، اے مخلوق ہے۔ تے سارے مولویاں نو پوچھیا، انہوں نے کہا جناب جویں تسی کہہ دیو وڈے ہو تواڈے پیچھے ہی اسی، جویں تسی آکھو اسی بھی آنے مخلوق ہے۔ تے ایک امام ڈٹ گیا، نام امام احمد بن حنبل ہے، آندا ہے اوے بادشاہ وا سن لے، قرآن مخلوق نہیں، القرآن کلام اللہ، قرآن اللہ دا کلام ہے، بولو اللہ دا کلام ہے، مخلوق نہیں۔ آندا اچھا نہیں مندا، جیلے پا دیتا میرے امام نو، جیلے پا دیتا کس وجہ تو؟ قرآن دی عظمت دی گل کرن دی وجہ تو جیلے پا دیتا۔ تے جیل وچ گیا تے او آندا او دس تینوں جیلے پایا تے دس قرآن مخلوق ہے کہ نہیں؟ تے میرا امام جیل وچ بند ہو کے بھی آندا نہیں نہیں قرآن مخلوق نہیں، اللہ دا کلام ہے۔ آندا نو کوڑے مارو، کی کرو؟ کوڑے مارو۔ میرے امام نو کوڑے مارے گیا، کوڑے مارے گیا، جسم لہو لہان ہو گیا۔ بلکہ میں تے سیرت دیاں کتاباں جے بھی پڑھیا، ایک ظالم بادشاہ کہن لگا 150 بندہ بلاؤ۔ کنے؟ 150۔ تے ہر بندہ امام احمد نو ایک ایک کوڑا مارے۔ یہ کی وجہ 2-4 بھی تے مار سکتا سی ایک بندہ، تے کیوں
کیونکہ جڑی پہلی ضرب لگ دیے او زور نہ لگ دیے انجی ہے نا کیا لگا 150 کوڑا مارو میرے امام نو امام صاحب دے جسم تے کوڑے برسائے جا رہے ہیں جسم دا کوئی حصہ نہیں جتوں خون نہیں پیا نکلدا میرا امام کوڑے کھائی جاندا تے آندا القرآن کلام اللہ ولیس مخلوق اوے بادشاہوا اے قرآن رب دی مخلوق نہیں بلکہ کلام اللہ دا کلام ہے تے امام صاحب فرما دے نے آخر انسان سا تے میری طبیعت کسے بلے پریشان ہو جاندی کہ انہیں کوڑے پیا کھانا تے ایک ڈاکو ملیا کون جیل وچ ڈاکو ملیا تے آندا امام صاحب لگدا کوئی نیک بندی ہو رب دے ولی ہو تے کادے جی آئے ہو آندے نے اے آندہ قرآن مخلوق ہے تے میں آنا اللہ دا کلام ہے وہ آندہ امام صاحب گل سنو میں چورا میں ڈاکواں ڈاکے مارنا وا چوریاں کرنا میری عادت ہے پھڑیا جانا مار پیندی ہے پھر چھڑ دیتا جانا پھر بار جا کے چوری کرنا ڈاکے مارنا پھر پھڑیا جانا تے پھر آ کے مار پیندی ہے پھر جانا تے چوری کرنا آندہ امام صاحب او میں تے باطل تے تے میں باطل تے ہو گئے اپنے موقف نو نہیں چھڑ دا کوڑے کھا کے میں باطل نہیں چھڑ دا او امام محمد تو تے حق تے تے ویکھی کتے کوڑے کھا کے حق دا دامن نہ چھڑ دے می تے میرا امام فرما دینے اوے بادشاہ سن فیصلے ادو ہون گے جدوں تیرا میرا جنازہ اٹھے گا ادوں فیصلہ ہوئے گا چھڑیا گیا جیل چو باہر نکلے تے موت آ گئی تے ادوں کوئی وائرلیس دا نظام نہیں کوئی ٹیلی فون دا نظام نہیں کوئی نیٹ دا نظام نہیں کال دا نظام نہیں تے پر میرے امام دا جدوں جنازہ اٹھیا بغداد شہر دیاں گلیاں چے پیر رکھنوں بھی جگہ کوئی نہیں اے محبت قرآن دی تے اینا بڑا جنازہ ہویا 10,000 یہودی عیسائی میرے امام دا جنازہ وے کئی مسلمان ہو گیا میں دسنا یہ چاہنا قرآن نو جیڑے مٹان دی کوشش کیتی ہے آپ مٹ گیا قرآن مٹیا اتنا ہی ابھرے گا جتنا کہ دبا دیں گے قرآن مٹن والا نہیں قرآن ختم ہون والا نہیں قرآن نے ختم نہیں ہونا آونا ذرا میں پھر محبت ایک پیغام دیوا تے گل مکائیے قرآن کیسی عظیم کتاب ہے کیسی بابرکت کتاب ہے اللہ سانو قرآن نال پکی سچی محبت نصیب فرمائے قرآن کیسی عظیم کتاب اور جدے بارے اسی آنے تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان قرآن دائے میں اتھے گل مکانی جے تھے تے تو انہوں رب دی قسم جے دھیان نہ سنیا جے بلکہ میں چاہنا کہ آخری لفظ تسا بولنا ہے قرآن دا ہے تسا بولنا ہے تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان سارے نہیں بولے سارے اللہ ویک کیڑا نہیں بولدا پر وکھرا شان قرآن دائے مسجد گونجائے تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان قرآن دائے رب چایا ذمہ حفاظت دا اے فیصلہ رب رحمان دائے تے کیڑا کتاب ایک حرف تے نیکی دا مل دی نالے عزت بے بہا مل دی قرآن شفا دا نسخائے نالے نسخائے اطمینان دائے
تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان قرآن دائے او یا نازل جس رات لوکو اس رات دی کیا بات لوکو او یا نازل جس رات لوکو اس رات دی کیا بات لوگو اے ہزار مہینیاں تو بہتر نہیں حد بننا کوئی شان دائے سارے آنکھوں سبحان اللہ نہیں حد بننا کوئی شان دائے تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان ایتھے ہی رکھاں گا ایتھے ہی تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان قرآن دائے اگلی گل سنیا جے او جڑے پیار اے دے نال پا گیا نے سو رب دی جگ تے چھا گیا نے امینو کون جاندا سی بلکہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ابو عبیدہ آندے نے عمر جی سونا لباس پا لو یہودی عیسائی گلاں کرن گے تے حضرت عمر آندے نے نہیں اعزنا اللہ بالاسلام کپڑیاں چ عزت نہیں رب نے عزت مینوں قرآن دی وجہ تو دتی ہے رب نے عزت مینوں اسلام دی وجہ تو دتی ہے اور میں کی اینے لوگ رب نے سامنے بٹھا دیتے تے میں نکمے نو میں فقیر نو میں گناہگار نو منبر تے کھڑا کر دیتا ہے کیوں کھڑا کیتا ہے عزت قرآن دی عزت جے قرآن دی عزت جے ویران زندگی تھی میں خاک چھانتا تھا میرے اللہ قرآن سے پہلے مجھے کون جانتا تھا کنوں پتا سی عبدالغفار یزدانی کوئی ہے قرآن نے تے زندہ کیتا ہے قرآن نے تے عزت دیتی ہے قرآن پڑھیا کر قرآن سنیا کر قرآن عزت دیندا ہے قرآن عظمت دا باعث بندا ہے اور جڑے پیار اے دے نال پا گیا نے سو رب دی جگ تے چھا گیا نے اے وزارتاں کرسیاں تو ود کے اے وزارتاں کرسیاں تو ود کے اچا شان کاری قرآن دائے اچا شان آویکھو چھوٹا جیا بچہ ہوندا تے مسلے تے کھڑا ہوندا تے بابا پیچھے کیوں عزت کنے دیتی ہے بولو عزت کنے دیتی ہے تسی آئے ہو تے کادے واسطے قرآن واسطے ہی نا قاری خادم صاحب جماعت کرواندے نے تسی پیچھے ہوندے ہو عزت کنے دیتی ہے جے چاہنا کہ تیری عزت بنے بچیاں نو قرآن دا حافظ بنا قاری بنا اگلی گل سنیا جے تے میرا سلام اسی حکتے یاد کر لیا نا حفظ کر لیا قاری بن گیا قرآن نال پیار ہو گیا تے کی ہوئے گا اسی حکم قاری نو پڑھدا جا اسی حکم تواڈے واسطے گفٹ لے کے آیا گفٹ لے کے اسی حکم قاری نو پڑھدا جا نالے پڑھ پڑھ جنت چڑھدا جا اسی حکم قاری نو پڑھدا جا نالے پڑھ پڑھ جنت چڑھدا جا والناس تائیں جا تیری والناس تائیں جا تیری اچا مرتبہ پڑھن پڑھان دائے تے آخری باری کہہ لو ذرا تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان سارے سارے پر وکھرا شان قرآن دائے انا نحنو نزلنا الذکر و انا لہو لحافظون
یار اندہ صحبت باقی میں الفاظ اکتفا کرتا ختم کرنا اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی تے فرما دے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین